تے امید دی گل کر رہے سن سارے، تے بار بار گل ہو رہی سی امید، تے امید نہیں چھڈنی چاہیدی، پنجابی نافذ ہوئے گی، تسی گھبراؤ نہ سارے۔ تے استاد دامن ہوراں دا شعر ہے، بندہ کرے تے کی نہیں کر سکدا، بندہ کرے تے کی نہیں کر سکدا، منیا وقت وی تنگ توں تنگ ہوندا ہے۔ رانجھا تخت ہزاریوں ٹرے تے سہی، پیراں ہیٹھ سیال تے جھنگ ہوندا ہے، سیالاں تے جھنگ ہوندا ہے۔ بندہ کرے تے کی نہیں کر سکدا، منیا وقت وی تنگ توں تنگ ہوندا ہے۔ رانجھا تخت ہزاریوں ٹرے تے سہی، پیراں ہیٹھ سیالاں تے جھنگ ہوندا ہے۔ تے ہن میں دعوت دیاں گا ڈاکٹر میاں ظفر مقبول صاحب نوں کہ حسنین بھٹی صاحب دے سر تے پگ رکھن۔ گلے دا کم نہیں۔ دکھا رہے ہو کہ پگ دے تھلے سر وی ہے تے یقیناً ہے۔ لکھ لکھ مبارک۔ بہت بہت مبارک۔ ہاں، نال ہی کر لو، موقع لیا۔ میڈم، تسی آ جاؤ۔ بٹ صاحب آ جاؤ۔ سر، سردار صاحب آ جاؤ۔ صاحب آ جاؤ۔ آؤ۔ فوٹو ٹھیک بن جائے گی۔ حاجی صاحب، حاجی صاحب، ادھر آؤ۔ بابا جی، ایس طارق صاحب۔ ریڈی؟ ہاں جی، تیار ہو؟ ایہہ کیمرہ کیہڑا ہے؟ سامنے نہیں۔ سارے ہی اوپر نہیں ویکھ سکدے۔ اگے ہو جاؤ۔ ٹھیک ہے، کیوں نہیں؟ دوجا گروپ آوے اگے۔ ٹھیک ہے، اوکے۔ Thank you. جیہڑے کوئی دوست باقی نیں، ادھر آ جاؤ۔ باقی لوگ آؤ نا۔ یہ سب بہت پیارے آدمی۔